نسا قرآن سنتے بولیا نہیں وے تو سائیں جے کو قرآن چنگا لگے وہ بولے چا سبحان اللہ میاں سبحان اللہ دا مانا تھی دے اللہ پاک ہے اللہ فرمیدے میں کو پاک آنکھوں تے بھاوے نہ آنکھوں میں پاک ہاں نبی صحیح کہنے معراج تے حضرت سیدنا ابراہیم پاک علیہ السلام نال ملاقات تھئی حضرت ابراہیم پاک نے فرمایا نبی صحیح کو سونا جنہ تسا منو اپنی امت کو میں ابراہیم دا سلام دیوا ہے مجھے کو سلامی پیش اللہ دے پاک پیغمبر ابراہیم کرن ان کو امت محمد آدھر تو انہیں کو میرا پیغام دیوا ہے اکھائے دنیا تے بہتے جے جنت دے مالک بننا چاہتے ہوئے جنت سستی گئے نہیں جے جنت دے مالک بننا چاہتے ہوئے زمین تے بہتے سبحان اللہ تا ورد کرو جنت دے مالک بن گئے سو اللہ اکبر او سات دسا جنہیں دا اٹھواں کوئی نہیں اللہ دے پاک ولی نے اللہ دا قرآن پڑھے فرمایا علم ترو کیف خلق اللہ سبع سماوات طباقا اللہ نے 7 آسمان بنائے انہیں دا 8واں کرے اللہ اکبر نبی پاک دی ذات پاک دے غلاموں پیو ماں دی دعا دا اثر پیا تھی دے اج پوچھو انہیں لوگاں کنو جنہیں دے پیو ماں رب کو پیارے تھی گئے پوچھو نوجوان کنو جنہ بابا رب کو پیارا تھی گئے بلکہ پوچھو محمد ظفر اقبال دے بچے کنو ابا رب کو پیارا تھی گئے رو رو کے ناگے کھوا دے حسن دادا ابا بابا کہنے گے وان کے پوچھو پیو دی قدر دا انہیں کو وان کے پوچھو پیو دی قدر کیا گئے ادھے سب تو اچھی سنگت یارو باپ دیئے جے دے صدقے بڑی قسمت آپ دی ہے باپ ورگے اور سہارا لب دے نہیں پر جان جدوں باپ مڑ کے واپس لب دے نہیں یہ ہے یا کہنا باپ مرے دے حوصلے سارے پہچان دینا باپ مرے دے حوصلے سارے پہچان دینا پتر دیا وچ مصیبت پہچان دینا توجہ لوگ بگانے لوگ پرائے کدھی بھی نیڑے کھڑتے نہیں پر جان جدوں باپ مڑ کے واپس لب دے جو ایسی کری اللہ اکبر کبیرہ نبی پاک بھی ذات پاک دے غلاموں میں عرض پیا کریں دا ہم وہاں لوگ اندروں پوچھو جنہیں دی اماں رب کو پیاری تھی گئی ہے نوجوان جو کماون واسطے گئے جے اماں جی دیئے دوست کال کر کے آدھے پن یارا واپس آمن پمیں میرے واسطے موبائل گھن کے آوی فلاں چیز گھن کے آوی جدا ابے مٹھڑے دیواری ام دیئے اماں دیواری ام دیئے فون کر کے آدھیے میرا بچہ میرے واسطے فلاں چیز نہ گھن کے آوی سب تو پہلا سوال کرو دیئے میرا بچہ کتنا دسا میں ہاں رات ستا ہمیں گنا ستا ہمیں رات میرے بچے کو آرام آیا کہ نہ آیا رات میرے پتر نے کھانا کھاتا کہ نہ کھاتا پوچھو جنہیں دے والدین رب کو پیارے تھی گن آدھے تو دکھ ونج پوچھے انہا بالا تو جرے بال یتیمن پیو ماں کہے نہیں وہ دے دھکے کھاگن در در دے اگے لبدا سکدا سہ کہے نہیں او دے رشتے دار ہزار آگن دے دے رہن دی یارو جا کہے نہیں پیو ماں دے نال تو لڑ کھڑ دئی تیری آنکھ وچ شرم حیا کہے او 8 نسا جنہ دا نامہ کوئی نہیں فرمایا یحمل عرش ربک فوقہم یوم
يحمل عرش ربك فوقهم يومئذ ثمانية اللہ دے عرش وہ 8 فرشتے جڑے رب دے عرش کو چاہی کھڑے بولو چاہ مکن علی گان بولو چاہ سبحان اللہ بولو چاہ اللہ اکبر وقت نو دسا جنہیں دا دعویٰ کوئی نہیں آپ نے فرمائے جناب صالح علیہ السلام دی قوم دے نو باغی انہیں دا دعویٰ کوئی نہیں توجہ ہے صحیح ساجن دا یارما کوئی نہیں میں بندہ حاج تے ونے کوئی رکن بھول ونجے 7 روزے اتار رکھے ترا اطاعت رکھے اے دہن ان دا یارما کوئی نہیں یارما اکے یاراں دا ساجن دا 12واں کوئی نہیں اللہ دا قرآن پڑھے قرآن پڑھا چاہ بولو نا سبحان اللہ بولو چاہ اللہ اکبر اللہ دے پاک ولی نے اللہ دا قرآن پڑھے فرمایا اذ قال یوسف لأبيه يا أبت إني رأيت 11 كوكبا والشمس والقمر رأيتم لي ساجدين یوسف نبی دے 11 بھائی انہاں دا 12واں کوئی نہیں 12 دا سال جنہاں دا 13واں کوئی نہیں سال دے 12 مہینے دا 13واں کوئی نہیں اچھا وہ 13 تا لسا جنہیں دا 14واں کوئی نہیں آخری سوال ہے آکے بس مسکرا پر فرمائے بس آدھ جیا فرمائے کیوں آدھ بس تھک پیاں فرمائے میں تے میں آدم کروڑ سوال کرے ہاں محمد عربی دا غلام جواب دینا گال دا وزن کرا جب اللہ نے نبی سید غلام کو نبی پاک دی امت تے ولی کو اتنا علم عطا کیتے سوالے دا جواب نہیں دا وجدے نبی پاک دی امت تے ولی کو اتنا علم عطا کیتے ول سوچو اپنے یار محمد کو کتنا علم عطا کیتا اللہ اکبر کبیرہ وقت نسا تیرا نسا جنہ دا چھوڑوا کوئی نہیں سچ نسا اگے جیا آپ نے فرمائے لا الہ الا اللہ دے تیرا حرف محمد رسول اللہ دے تیرا حرف انہیں دا چھوڑوا کوئی اچھا آخری سوال ہے انہا جواب چاہ دے